ناظرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ اج سب توں پہلے میں اپنے بابا جی، اپنے استاد محترم جناب صائم چشتی علیہ الرحمت دے اک شعر توں آغاز کر رہیا۔ سماعت فرماؤ۔ پلیا زہرا دے بابے دے ٹکڑیاں تے، بھاویں بادشاہ بھاویں فقیر پلیا۔ پلیا زہرا دے بابے دے ٹکڑیاں تے، بھاویں بادشاہ بھاویں فقیر پلیا۔ نبی مرسل تے بھاویں امام کوئی، بھاویں غوث تے بھاویں کوئی پیر پلیا۔ اوس شیر دا کربل توں اثر پچھو، جنہوں پی کے زینب دا ویر پلیا۔ اوس شیر دا، اوس شیر دا کربل توں اثر پچھو، جنہوں پی کے زینب دا ویر پلیا۔ زہرا پاک نوں لکھاں سلام صائم، جس دی گود وچ پیر شبیر پلیا۔ زہرا پاک نوں، زہرا پاک نوں لکھاں سلام صائم، جس دی گود وچ پیر شبیر پلیا۔ ساری عمر کمائیے تے نہیں ملدا، جو کجھ اوہدی عطا دے نال ملدا۔ ساری عمر کمائیے تے نہیں ملدا، جو کجھ اوہدی عطا دے نال ملدا ہے۔ لکھیا ہووے نا جیہڑا مقدراں وچ، اوہ کسے نیک دعا دے نال ملدا ہے۔ وفادار عباس نے دسیا ہے، وفادار عباس نے دسیا ہے، رب دا قرب وفا دے نال ملدا ہے۔ وفادار عباس نے دسیا ہے، رب دا قرب وفا دے نال ملدا ہے۔ آل نبی دا پیار جمیل چشتی رب دی خاص رضا دے نال ملدا ہے۔ آل نبی دا، آل نبی دا پیار جمیل چشتی رب دی خاص رضا دے نال ملدا ہے۔ ٹریا پھردا سی راہوں کرا جیہڑا، سدھی صاف اوہ لین تے آ گیا۔ ٹریا پھردا سی راہوں کرا جیہڑا، سدھی صاف اوہ لین تے آ گیا ہے۔ ساری عمر نہیں منیا گل میری، صائم چشتی دے کہن تے آ گیا۔ ساری عمر نہیں منیا گل میری، صائم چشتی دے کہن تے آ گیا ہے۔ بے ادب، گستاخ، نامراد ہے سی، ادب والیاں کول بہن تے آ گیا۔ بے ادب، گستاخ، نامراد ہے سی، ادب والیاں کول بہن تے آ گیا ہے۔ لکھ رب دا شکر جمیل چشتی، لکھ لکھ رب دا شکر جمیل چشتی، ایہہ دل درِ حسین تے آ گیا ہے۔ لکھ رب دا شکر جمیل چشتی، ایہہ دل درِ حسین تے آ گیا ہے، ایہہ دل درِ حسین تے آ گیا ہے۔